السلام على سيد الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ. گونج پا دیو: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین. اللہ کریم دی حمد و صلاۃ و بعد درود و سلام برگاہ امام الانبیاء محبوب کبریاء آقا کائنات وجہ تخلیق کائنات جان کائنات شان کائنات فخر کائنات رحمت کائنات نعمت کائنات فضل کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم. تمام معزز حضرین و سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آپ نے پتہ ہے کہ رجب المرجب دا مہینہ اپنی شان دے مطابق گزر رہا ہے. اس مہینے دے اندر تاریخ اسلام دے بے شمار واقعات گزرے اور سب تو عظیم واقعہ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظاہری حیات طیبہ دے اندر اللہ کریم نے اپنے محبوب نو انجتے جتنے بھی معجزے عطا فرمائے سارے معجزے عظیم دے بڑے نے. نبی کریم نے سارے معجزے عظمت والے شانہ والے، پر ایک معجزہ اللہ کریم نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایسا عطا فرمایا جنہوں معجزہ عظیم آکھیا جاندہ ہے. وہ معجزہ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا رات دے نکے جے حصے اپنے رب نال ملاقات کرنا ہے.
اور اس معجزے نو معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال یاد کیتا جاندا ہے۔ آج آپ احباب دے سامنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معراج شریف دے بارے چند گزارشات آپ احباب دے سامنے پیش کرا گا۔ اس حوالے نال قرآن کریم فرقان حمید دے وچوں آیا مبارکہ دا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ مسلمانوں، اللہ کریم نے 1,24,000 انبیاء نو دنیا تے بھیجیا۔ پروردگار نے کسی نبی نو ایک معجزہ، کسی نو 2 معجزے عطا فرمائے، کسی نو 3، کسی نو 4۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو اللہ کریم نے سارے نبیوں تو زیادہ معجزے تے آپ دے معجزات دی تعداد گنی جاوے تے 9 بن دیئے۔ اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو 9 معجزات عطا فرمائے، پر جدوں نبی کریم دی واری آئی، اللہ کریم نے ارشاد فرمایا کملی والیا میں کسی نبی نو 1 معجزہ، کسی نو 2 تے کسی نو 4 معجزے دے کے بھیجے۔ تو میرے نبی کریم نے عرض کی تھی یا اللہ تو اپنے محبوب نو کتنے معجزے عطا کر کے بھیجن لگا ہیں۔ اللہ نے ارشاد فرمایا کملی والیا سونیا میں تینوں معجزے دے کے نہیں بھیجن لگا، تینوں معجزہ بنا کے بھیج دین لگا۔ اور دوسرے نبی اپنی مرضی دے معجزے وکھاندے رہے، تیری اے شان کملی والیا جو تیرے کول منگے گا تو معجزہ بن کے جا، جدھر لنگ دا جاویں گا معجزے ونڈدا ہی جاویں گا، جدھر لنگ دا جاویں گا معجزے ونڈدا جاویں گا۔ اللہ کریم نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی معراج نو کس طرح قرآن دے اندر بیان فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسرا، پروردگار نے ارشاد فرمایا بڑی پاک وہ ذات جس نے سیر کرائی، جس نے سیر کرائی۔ عرض کی تھی یا رب العالمین سیر کنوں کرائی؟ اللہ کریم نے ارشاد فرمایا بی عبدی ہی، پروردگار نے فرمایا میں اپنے خاص بندے نو سیر کرا دیتی ہے، اپنے خاص بندے نو سیر کرائی۔ ہن سیر جدو کسی نے کرنی ہوئے نا تے سیر کرن تو پہلے اور سیر کرن تو بعد چند سوالات۔ پہلا سوال کہ جڑا سیر کروا رہا ہے سیر کروان والا کون ہے؟ سیر کروان والا کون تے سیر کرن والا کون ہے؟ وہ جڑی سیر کروائی جا رہی ہے وہ کس وقت کروائی جا رہی ہے؟ وہ سیر دا آغاز کس جگہ تو کیتا گیا تے او دی اخیر کس جگہ تے کیتا گیا؟ اور سیر کران دی وجہ کی ہے؟ مسلمانوں، اللہ کریم نے اس آیا مبارکہ دے اندر ساری تفصیل وضاحت نال پروردگار نے اپنے نبی کریم نے معراج نو بیان فرما دیتا۔ جب بولو سبحان اللہ تے گل شروع کر دے وہاں لیکن رب توفیق دیتی او بولے سبحان اللہ۔ اپنا ہاتھ اٹھاؤ تے نال جڑا نہیں چکدا نال دا پھڑ کے چکے زور نہ بولو سبحان اللہ، ہو رچا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔ پروردگار نے فرمایا بڑی پاک او ذات ہے۔ اللہ کریم نے فرمایا سبحان الذی اسری، پروردگار نے فرمایا بڑی پاک ذات ہے، بڑی پاک ذات ہے۔ اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی یا اللہ معراج نبی نو کرائیے، شانہ اپنیاں پہ بیان کرنا ہے۔ عرض
عرض کی یا اللہ سیرہ نبی نو کرائیاں نے عظمتاں اپنیاں پہ بیان کرنا ہے عرض کی یا اللہ وجہ کی ہے مسلمانوں اللہ کریم نے جدو قرآن کریم دا آغاز کر دیتا اللہ نے رشاد فرمایا الحمدللہ رب العالمین پروردگار نے فرمایا میں او رباں اللہ نے فرمایا جڑا رب العالمین پروردگار نے فرمایا ساریاں تعریفاں رب العالمین واسطے نے مسلمانوں اللہ کریم نے جڑے والے قرآن دا آغاز کیتا ہے پروردگار نے اپنی صفت رکھی ہے اگے جا کے جڑے والے اللہ کریم نے قرآن دے اندر قرآن دی عظمت نو بیان فرمایا پروردگار نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین پروردگار نے فرمایا اے جڑا رب نے قرآن نازل کیتا ہے پروردگار نے فرمایا اے ایمان والیاں واسطے ہدایت بن کے آ گیا ہے پروردگار نے فرمایا اس قرآن دے وچ شک کوئی نہیں اللہ نے فرمایا قرآن شک تو پاک کتاب ہے اللہ نے فرمایا اے دے وچ شک کوئی نہیں عرض کی یا اللہ قرآن دا آغاز کیتا صفتاں اپنیاں پہ بیان کرنا ہے جدو معراج دی واری آئی اللہ کریم نے صفتیں اوتھے بھی اپنی بیان کی تھی اللہ نے اوتھے فرمایا سبحان اللہ اللہ نے ایتھے فرمایا الحمدللہ عرض کی تھی یا اللہ وجہ کی ہے اللہ کریم نے فرمایا جڑا قرآن رب نے نازل کیتا ہے قرآن کی شک کوئی نہیں عرض کی تھی یا اللہ جڑا شک کرے گا اللہ نے فرمایا او بے ایمان ہو جائے گا جڑے والے مسلمانوں اللہ کریم نے میرے نبی دی معراج دا ذکر کیتا اللہ کریم نے ارشاد فرمایا سبحان اللہ پروردگار نے اوتھے بھی اپنی صفت رکھی ہے عرض کی یا اللہ وجہ کی ہے اللہ کریم نے فرمایا دنیا والےو جڑا قرآن جی شک کرے او بھی بے ایمان ہے جڑا معراج جی شک کرے او بھی یا رب العالمین جڑا شک کرے اللہ نے ارشاد فرمایا جڑا شک کرے وہ بے ایمان ہے جڑا معراج شک کرے وہ بھی بے ایمان ہے اللہ کریم نے ارشاد فرمایا سبحان اللہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے بھی سبحان اللہ دی عظمت کو بیان فرمایا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماتے ہیں کہ یہ جڑا لفظ سبحان اللہ ہے نا مولا علی فرماتے ہیں کہ دا مطلب ہے کہ رب پاک ہے کی مطلب ہے پاک ہے حضرت مولا علی فرماندے نے جڑا آخدا نا یا اللہ تو پاک ہے تے رب فرماندے نے بندیا او تیرا رب تے ہے ہی پاک ہے مینوں پاک آکھن والے رب نے تینوں بھی پاک کر دیتا ہے حضور نے بولو سبحان اللہ اللہ کریم میرے شاہ فرمایا سبحان الذی اسری بعبدہ پروردگار نے فرمایا میری بڑی پاک ذات ہے فرمایا بڑی پاک ذات ہے بڑی پاک ذات ہے اللہ کریم دی بارگاہ عرض کی یا اللہ میرا
معراج نبی نو کرائیے شانہ اپنیاں پہ بیان کرنا ہے عرض کی دی یا اللہ وجہ کی ہے مسلمانوں مفسرین تے علماء نے لکھے آئے جدو پتر دولا بندا ہے ماما آخدیاں نے ساڑا پتر بڑا ہی سونا پیا لگدا ہے باپ آخدے نے ساڑا پتر بڑا ہی سونا ہے آکھو سبحان اللہ کتے ساڑے پتر نو نظر نہ لگ جائے بینہ آخدیاں نے ساڑا ویر بڑا سونا پیا لگدا ہے ساڑے ویر ورگا ویری کوئی نہیں ساڑے ویر نو آکھو ویک آکھو سبحان اللہ جڑے بلے میرے نبی کریم معراج دے دولا بن گئے نے مسلمانوں تاریخ پڑھ کے ویکھ لو مسلمانوں میرے نبی دا باپ ہی کوئی نہیں میرے نبی کریم دی ماں بھی زندہ کوئی نہیں مسلمانوں میرے نبی دی بہن بھی کوئی نہیں میرے نبی دا ویر ہی کوئی نہیں میرے نبی جڑے بلے سواری تے بیٹھن لگے نے میرے نبی کریم دی اکھاں چ اتھرو آگے پروردگار نے فرمایا کیوں رو رہے ہیں آج تیری رب نال ملاقات ہے سونے آئے آج خوشیاں کرن دا دیاڑا ہے کملی والے آ تیریاں اکھاں دے وچ اتھرو کیوں آگے نے مسلمانوں میرے نبی نے عرض کی دی یا اللہ آج میں معراج دا دولا بنیا ہاں یا اللہ آج سبحان اللہ کہن والی ماں کوئی نہیں یا اللہ آج سبحان اللہ کہن والا باپ کوئی نہیں یا اللہ میریاں بہناں بھی کوئی نہیں اللہ کریم نے رشاہ فرمایا کملی والیا سونیا چپ کر کے سواری تے بہ جا کیوں آج سبحان اللہ کہن والی ماں کوئی نہیں کیوں آج سبحان اللہ کہن والا باپ کوئی نہیں سونیا اسی آپ ہی کہہ دینے سبحان اللہ زی اسرا اللہ کریم نے فرمایا کملی والیا بڑی پاک او ذات جن نے تیرے ورگا سونا بنایا ہے پروردگار نے فرمایا کملی والیا بڑی پاک او ذات بڑی پاک ذات اللہ کریم دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ بولو ایک بار سبحان اللہ عرض کی تھی یا اللہ معراج نبی کو کرائی تو شان اپنی پہ ابھیان کرنا ہے عرض کی تھی یا رب العالمین اتنی وجہ کی اللہ کریم نے سبحان اللہ کیوں ارشاد فرمایا مفسرین نے بڑے اس نے دلائل دیتے اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی یسرا پروردگار نے فرمایا بڑی پاک ذات ہے بڑی پاک ذات ہے اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اپنے نبی نو معراج کرائی صفتاں اپنیاں بیان کیتیاں نے عرض کیتی یا اللہ اے دی وجہ کی ہے مسلمانوں جڑے والے میرے نبی کریم معراج کر کے واپس آ گئے میرے نبی کریم نے فرمایا مکے والےو میں رات دے نکے جے حصے جے رب نال ملاقات کر کے آیا جڑے بلے ابو جال نے سنیا ابو جال کہنے لگا نانا اسی مننا کوئی نہیں تو ساڑے ورگائیں اسی تیرے ورگیاں تو کیویں رات دے نکے جے حصے جے معراج کر کے آ سکنا ہے میرے نبی کریم نے سنیا مسلمانوں میرے نبی بڑے غمگین ہو گئے اللہ نے فرمایا
فرمایا سونے غمگین کیوں ہونا ہے؟ عرض کی یا اللہ ابو جہل آخدا ہے میں تیری معراج مندا کوئی نہیں، ابو لہب آخدا ہے میں تیری معراج مندا کوئی نہیں۔ عرض کی یا اللہ عتبہ دے شیبہ آخدے نے تو ساڈے ورگائیں اسی تیرے ورگیاں، تو رات دے نکے جے حصے چکویں معراج کر سکنا ہے۔ اللہ کریم نے فرمایا سونیا کملی والیا تو پریشان نہ ہوئی، مسلمانوں جدو ابو جہل نے آکھیا میں مندا کوئی نہیں محمد کیویں جا سکدے نے؟ اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا، پروردگار نے فرمایا کملی والیا بڑی پاک ذات جن تینوں سیر کرائی ہے۔ اللہ کریم نے فرمایا ابو جہل ظالماں میرے یار وال ویکھ کے آخنا ہے میرا یار جا سکتا نہیں۔ پروردگار نے فرمایا سبحان الذی، فرمایا ظالماں میرے یار وال نہ ویکھ میرے وال ویکھ۔ اللہ کریم نے فرمایا ظالماں کہ او نہیں جا سکتا اسی تے لے کے جا سکنے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کملی والیا وہ جڑے آخر نے کہ تو نہیں جا سکتا، جے تو نہیں جا سکتا تیرا رب تینوں لے کے جا سکتا ہے نا۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان اللذی، بڑی پاک ذات اسرا جنہیں اپنے بندے نو سیر کرائی۔ ہن یاد رکھے آجے شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اصول کیے کہ اگر کوئی بندہ 56 میل سفر کر جاوے، 56 میل سفر کر جاوے تے او پردیسی ہو جاندہ ہے، مسافر بن جاندہ ہے۔ او مسافر بن جاندہ ہے، جدو او مسافر بن جائے تے شریعت انہوں آخ دیئے تو ہون نماز پوری نہیں، نماز قصر ادا یعنی نماز ادھی پڑھیں گا، مطلب کہ جس نماز دیاں 4 فرض دیاں رکعتاں 4 فرض نہیں وہ 2 پڑھے گا، شرط ہے کہ وہ اپنی 56 میل سفر کر جاوے۔ اگر 56 میل سفر کرے گا تو نماز ادھی پڑھے گا، پوری نماز پڑھن واسطے او دے واسطے حکم نہیں۔ جدو نبی کریم دی واری آئی، جدو یار دی واری آئی، اللہ نے اے نہیں فرمایا کہ میرا یار مسافر بن گیا، اللہ نے فرمایا میں یار نو سیر کرا دیتی ہے، یار نو سیر کرا دیتی۔ اللہ کریم نے ارشاد فرمایا سبحان الذی اسرا، پروردگار نے فرمایا بڑی پاک ذات ہے جنہیں اپنے یار نو سیر کرائی ہے، جنہیں سیر کرائی ہے۔ مسلمانوں اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی یا اللہ زمین تو لے کے آسمانہ تک 1000 سالاں دا سفر ہے، یا اللہ تو آخنا اپنے یار نو سیر کرائی ہے۔ عرض کیتی یا اللہ بندہ 56 میل سفر کر جائے او مسافر بڑھ جاندہ ہے۔ عرض کی یا اللہ تیرا یار 18,000 سالہ دا سفر کر کے، عرض کی یا اللہ تیرا نبی سدرہ تے پہنچے آئے، یا اللہ تیرا نبی مسافر کیوں نہیں بڑھیا؟ مسلمانوں اللہ کریم نے فرمایا کہ تسی اپنے علاقے جو نکل جاندے ہو، تسی پردیسی بن جاندے ہو، تسی مسافر بن جاندے ہو۔ عرض کی یا اللہ تیرا یار مسافر بنیا کیوں نہیں؟ اللہ کریم نے فرمایا دنیا والے ہو یاد رکھے آجے ساڑا یار اپنے علاقے جو نکلے آئی نہیں۔ عرض کی یا اللہ تیرا نبی آسمانہ تو
پار ٹر گیا ہے، تیرا نبی کیویں اپنے علاقے چوں نہیں نکلیا؟ اللہ کریم نے فرمایا یاد رکھیا جے، اے جس زمین تے نبی پھردا رہیا ہے، اس زمین تے بھی ساڈے یار دی حکومت ہے، اے جڑی زمین نو چھڈ کے آ رہا ہے، اے جڑا آسماناں تے آ رہا ہے، عرشاں تے آ رہا ہے، انہاں عرشاں تے بھی ساڈے یار دیاں حکومتاں نے۔ اللہ کریم نے فرمایا دنیا والیو، اے جڑا ساڈا یار ہے، اے دنیا دا بھی حکومت کرن والا ہے، اے عرشاں تے بھی حکومت کرن والا ہے۔ اس واسطے میرے نبی کریم نے فرمایا صحابہ، اللہ کریم نے میرے دو وزیر زمین تے بنائے نے، میرے دو وزیر اللہ کریم نے آسمان تے بنا دیتے نے۔ صحابہ نے عرض کی وے کملی والیا، سونیا زمین تے وزیر کون نے؟ میرے نبی کریم نے فرمایا صحابہ، ایک میرا وزیر ابو بکر صدیق ہے، میرا دوسرا وزیر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ عرض کی تھی سونیا آسمان تے تواڈے وزیر کون نے؟ میرے نبی کریم نے فرمایا صحابہ، ایک جبریل ہے، دوسرا کی او ذات جنہیں اپنے خاص بندے نو سیر کرائی، جنہیں اپنے خاص بندے نو سیر کرا دیتی۔ عرض کی تھی یا اللہ اے خاص بندہ کون ہے؟ اللہ کریم نے فرمایا میرا یار مدینے والا رسول خاص بندہ ہے۔ عرض کی تھی یا رب العالمین دوسرے بھی انبیاء نے، دوسرے بھی نبی ہیں، پر اس نبی نو خاص کیوں کہ آخنا ہے؟ انہاں دے وچ تے اس نبی دے وچ کی فرق ہے؟ مسلمانوں جدوں اللہ کریم دے نبی حضرت موسیٰ علیہ السلام، موسیٰ کلیم اللہ نے اللہ دی بارگاہ عرض کی تھی نا یا اللہ میں تینوں ویکھنا چاہنا، میں تینوں ویکھنا چاہنا۔ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ کریم نے ارشاد فرمایا موسیٰ تو نہیں ویکھ سکدا، تو نہیں ویکھ سکدا۔ حضرت موسیٰ علیہ السلام نے مسلمانوں عرض کی تھی یا اللہ میں تینوں ویکھنا چاہنا۔ اللہ نے فرمایا نہیں ویکھ سکدا۔ اس رنگ نو رب نے قرآن دے اندر بیان فرمایا، جب بولو سبحان اللہ تے سنا دے وہاں ازور نہ بولو سبحان اللہ۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ ربی ارنی۔ موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ مینوں اپنا جلوہ وکھا دے، مینوں اپنا جلوہ وکھا دے۔ اللہ کریم نے فرمایا موسیٰ لن ترانی، فرمایا موسیٰ تو ویکھ سکدا کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ جے میں نہیں ویکھ سکدا پھر کون ویکھ سکدا ہے؟ اللہ کریم نے فرمایا موسیٰ یاد رکھی ایک میرا یار آن والا ہے۔ اللہ کریم نے فرمایا سبحان اللذی یسرا بعبدہ، پروردگار نے فرمایا موسیٰ ایڈیاں شانہ والا میرا یار ہوئے گا، انہیں رب دے سامنے بیٹھ کے اپنے رب نو رج رج کے ویکھنا ہے۔ اللہ کریم نے فرمایا میرا بڑا خاص بندہ ہے جس بندے نو رب نے سیر کرائی ہے۔ عرض کی تھی یا اللہ کتنا خاص بندہ ہے۔ مسلمانوں علماء فرماندے نے
اللہ کریم نے فرمایا عبدی ہی، یہ دا مطلب ہے بڑا خاص بندہ ہے۔ اللہ کریم نے عبد نہیں آکھیا، اللہ کریم نے اپنے نبی نو عبدہو آکھیا ہے۔ علماء نے لکھیا ہے او جڑا رب دی بارگاہ جی آکھے یا اللہ مینوں جلوہ وخا دے، اللہ کریم فرمائے موسیٰ تو ویکھ سکتا کوئی نہیں، اللہ کریم فرمائے موسیٰ تو ویکھ سکتا نہیں۔ علماء فرمانے نے رب العالمین دی بارگاہ جی جڑا عرض کرے یا اللہ مینوں جلوہ وخا دے، انہوں عبد آکھیا جاندا ہے۔ جڑا چادر لے کے ستا ہوئے اللہ کریم فرمان جبریل جا ساڑے یار نو لے کے آ جاؤ، اساں یار دی دید کرنی۔ اللہ کریم نے فرمایا کملی والیا تو میرا بڑا خاص بندہ ہے۔ عرض کی دی یا اللہ کملی والا کیویں خاص ہے؟ مسلمانوں علماء فرمان نے عبد دے عبدہو دے وچ فرق ہے، جڑا آکھے یا اللہ جلوہ وخا دے انہوں عبد آخ دینے، جڑا چادر لے کے لیٹ جائے تے عرض کرے یا اللہ جے ویکھنا یوے پولا لوی انہوں عبدہو آخ دینے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ میں اپنے بڑے خاص بندے نو سیر کرائی، بڑے خاص بندے نو عرض کی یا رب العالمین تو دوسرے انبیاء نو بھی سیرہ کرائیاں۔ جدو اللہ کریم نے اپنے نبی حضرت ادریس علیہ السلام دی معراج نو، اللہ دے نبی ادریس نو رب نے معراج کرائی نا، تے رب نے اپنے نبی حضرت ادریس علیہ السلام دی معراج عرض کی یا اللہ تیرا خاص بندہ کیا کس طرح ہے؟ اللہ دے نبی ادریس علیہ السلام دی معراج نو بھی رب نے اپنی پاک کتاب دے اندر بیان فرمایا۔ جب بولو سبحان اللہ تے پھر ہی سناواں گا، ہور اونچا بولو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا واذکر فی الکتاب ادریس، واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا ورفعناہ مقاما علیا۔ پروردگار نے فرمایا کملی والا میرے ادریس نبی دا ذکر کرے آجے۔ اللہ کریم نے فرمایا انہو کان صدیقا نبیا، پروردگار نے فرمایا میرے او ادریس نبی نے جڑا میرا نبی سچا نبی ہے، جڑا سچا نبی ہے۔ پروردگار نے اگے جا کے ارشاد فرمایا ادریس میرا او نبی ہے جس نبی نو اللہ کریم نے بڑی رفعت عطا کی تھی، بڑی بلندی عطا کر دی تھی۔ مسلمانوں اللہ کریم نے حضرت ادریس علیہ السلام نو کتنی بلندی دیتی ہے۔ ایک دیارے اللہ دے نبی ادریس علیہ السلام تشریف فرمانے، ایک فرشتے نے اللہ دی بارگاہ سے عرض کی تھی یا اللہ منو اجازت دے دے میں تیرے نبی ادریس دی زیارت کرنا چاہنا ہاں۔ اللہ کریم نے فرمایا جا تینو اجازت دے دیتی ہے۔ مسلمانوں فرشتہ اللہ دے نبی ادریس علیہ السلام دی بارگاہ دے وچ آ گیا۔ اللہ دے نبی دی بارگاہ دے عرض کی تھی نبی اللہ میں رب دا فرشتہ ہاں، میں تواڈی زیارت کرن واسطے آیا ہاں۔ اللہ دے نبی ادریس علیہ السلام نے فرمایا کتھوں آیا ہے؟ عرض کی تھی لاجپالا میں سورج تے رہنا ہاں، جنہیں سورج نو فرشتے سنبھالن والے نے، میں اونا سارے آندہ سرداراں۔ اللہ دے نبی ادریس علیہ السلام نے سنیا، اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اے سورج جو رہندا ہے، یا اللہ سورج دی گرمی بڑی زیادہ ہوندی ہے، یا اللہ مینوں بھی سورج دا مشاہدہ کروا دے۔ اللہ کریم نے فرمایا ادریس آ جا۔ مسلمانوں اللہ دے نبی ادریس علیہ السلام سورج تے آگے، حضرت ادریس علیہ السلام
السلام نے جڑے والے سورج نو سارا ویکھ لیا عرض کیتی یا اللہ اے سورج تیرے تے بڑی زیادہ گرمی ہے پر یا اللہ تیرا سورج ویکھ لیا ہے انہیں اپنی دوزخ وخا دے یا اللہ میں دوزخ دا مشاہدہ کر کے تیری بڑے جذب دے نال عبادت کریا کرانگا یا اللہ میں ڈر جاواں گا اللہ کریم نے فرمایا فرشتے ہو میرے نبی نو دوزخ دا مشاہدہ کروا دیو اللہ دے نبی ادریس علیہ السلام دوزخ دا مشاہدہ پہ کر دینے جڑے والے اللہ دے نبی ادریس نے ویکھیا عرض کیتی یا اللہ تیری دوزخ ویکھ لئیے انہیں اپنی جنت وخا دے مسلمانوں اللہ دے نبی ادریس علیہ السلام جنت دی سیر پہ کر دینے اللہ کریم نے فرمایا ادریس ہور کی جانا ہے عرض کیتی یا اللہ سارا کچھ ویکھ لیا ہے یا اللہ ہن میری خواہش ہے مینوں ایک واری موت دا ذائقہ چکھا دے اللہ کریم نے فرمایا اے اسرائیل جاؤ میرے نبی ادریس نو ایک واری موت دا ذائقہ چکھا دے مسلمانوں اللہ کریم دے نبی ادریس دی اسرائیل نے روح کٹ لئی ہے اللہ کریم نے فرمایا اے اسرائیل میرے نبی دی روح واپس کر دے جڑے والے اللہ دے نبی ادریس دی روح واپس آ گئی اللہ کریم نے نبی جنت دیاں سیرہ پہ کر دینے جڑے والے جنت دیاں سیرہ کر لیاں نے اللہ کریم نے فرمایا ادریس مڑ واپس لگا جا اللہ دے نبی ادریس علیہ السلام نے عرض کی یا اللہ تیری جنت بڑی سونی ہے یا اللہ میں مڑ واپس جانا کوئی نہیں پروردگار نے فرمایا ادریس یاد رکھی تیری امت تیرا انتظار کرے گی حضرت ادریس علیہ السلام نے عرض کی یا اللہ میں واپس نہیں جانا میں نہیں جانا پروردگار نے فرمایا ادریس کی پیایا خنائیں جنت وچ بندے نے مر کے آنا ہے عرض کی یا اللہ تیرے نبی نے موت دا ذائقہ چکھ لیا ہے یا اللہ میں نہیں جانا مسلمانوں اللہ کریم دی بارگاہ چ فرشتیاں نے عرض کی یا اللہ اس نبی دا کی کرنا ہے فرشتیاں نے حضرت اللہ دے نبی ادریس دی بارگاہ چ عرض کی نبی اللہ تسی جنت دے وچ رہ سکدے کوئی نہیں اللہ دے نبی نے فرمایا کی وجہ ہے مسلمانوں فرشتے کہنے لگے اے نبی اللہ اللہ کریم دا وعدہ ہے اس جنت وچ سارے تو پہلے رب دے ماہی نے آنا ہے اللہ دے نبی ادریس علیہ السلام نے سنیا اللہ دے نبی ادریس نے فرمایا فرشتے ہو جے سارے تو پہلے رب دے ماہی نے آنا ہے پھر جنت وچ فرشتے کی پہ کر دینے اے جنت وچ حوراں کی پیاں کر دیاں نے اے جنت وچ غلمان کی پہ کر دینے فرشتے کہنے لگے نبی اللہ او تے محمد دے غلام بن کے کم کاج پہ کر دینے فرشتے کہنے لگے او نبی کریم دیاں غلامیاں پہ کر دینے اپنے ماہی دا انتظار پہ کر دینے اللہ کریم نے انہاں دیاں ڈیوٹیاں لگائیاں نے او تے محمد دے غلام نے اللہ دے نبی ادریس علیہ السلام نے سنیا اللہ دے نبی ادریس نے فرمایا فرشتے ہو جے او غلام بن کے رہ سکدے نے پھر اسی بھی محمد دے غلام بن کے رہ سکنے فرشتیاں نے اللہ دی بارگاہ چ عرض کی یا اللہ تیرے نبی دا کی کرنا ہے اللہ کریم نے فرمایا جے محمد دا غلام بن کے رہنا چاہندا ہے فرشتے پھر ادریس نو جنت چ رہن دیو مسلمانوں اے تے اللہ دے نبی ادریس نے
जिन्हां ने रब दी जन्नत वेखी है अपनी उम्मत भूल गई है अपना सारा कुछ भूल गया है पर जड़े वाले मेरे नबी करीम में राज ते आए मेरे नबी करीम ने सारी कायनात वेख लई मेरे नबी करीम ने जन्नत वाल भी वेख लिया जड़े वाले मेरे नबी करीम अल्लाह दी बारगाह दे विच आ गए अल्लाह करीम ने फरमाया सोनिया हुन की करना है मुसलमानों मेरे रब्बुल आलमीन दी बारगाह च मेरे नबी ने अर्ज कीती या अल्लाह मैं तेरी बारगाह दे विच आया वां मेरे नबी ने अर्ज कीती या अल्लाह मैं तेरी दीद कर लई है या अल्लाह तू अपना माही वेख लिया है पर या अल्लाह हुन तेरे नबी ने मुड़ वापस टुर जाना है अल्लाह करीम ने फरमाया कमली वालिया रब नू वेख लिया सोने वापस जान दियां गल्लां पिया करना है अल्लाह दे नबी इदरीस ने जन्नत वेखी सोने आयो मुड़ वापस नहीं गया मेरे नबी ने अर्ज की या अल्लाह मैं बेशक तेनू वेख्या है पर जे मैं दुनिया ते ना गया या अल्लाह मेरे गुलामां दा पिछू की बनेगा या अल्लाह अबू बकर सिद्दीक दा की बनेगा मेरे सहाबा नू जे मैं ना मिलिया या अल्लाह मेरे सहाबा दा की बनेगा अल्लाह करीम ने इरशाद फरमाया कमली वाले मुड़ वापस लगा जाओ मुसलमानों मेरे नबी करीम अल्लाह दी बारगाह च बैठे ने मेरे नबी करीम दी अखां च अथरू आ गए अल्लाह करीम ने फरमाया सोनिया क्यों पिया रोना है अर्ज की या अल्लाह इस बात पे पिया रोना वा या अल्लाह गुनाहगार उम्मत छड़ के आया वा या अल्लाह मेरी उम्मत बड़ी गुनाहगार है मुसलमानों मेरे नबी करीम रोई जा रहे परवरदिगार ने फरमाया सोनिया रोना तेरी उम्मत बेशक बड़ी गुनाहगार है पर तेरे रब दी रहमत बड़ी ज्यादा है अर्ज की या अल्लाह मेरी उम्मत नाल की करेगा परवरदिगार ने फरमाया सोनिया परेशान ना होवी तेरी उम्मत नाल बड़ा चंगा सलूक कीता जाएगा या अल्लाह मेरी उम्मत नाल की करेगा या अल्लाह जदों क़यामत आ जाएगी मेरी उम्मत दा की बनेगा परवरदिगार ने फरमाया कमली वालिया सोनिया रोना तेरी उम्मत नाल रब ने बड़ा चंगा मामला करना है या अल्लाह मेरी उम्मत नाल की करेगा परवरदिगार ने फरमाया सोनिया जदों क़यामत आएगी कमली वालिया जो रब नू आखेगा रब ने ओही कर लेना है रब्बुल आलमीन ने इरशाद फरमाया कमली वालिया परेशान ना हो ओ इदरीस मुसलमानों मेरे अल्लाह दे नबी इदरीस ने जन्नत देखी ते सारा कुछ भूल गया ते अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ने इरशाद फरमाया अबद दीगर अब्दुहू चीज़े दीगर अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ने फरमाया अबद ओ होंदा है जेड़ा जन्नत नु वेख ले ते जन्नत च रह जाए ते अब्दुहू ओ होंदा जेड़ा रब नु वेख के भी मुड़ अपने गुलामां च वापस आ जाए और जेड़ा रब नु वेख के मुड़ अपने रब दी बारगाह च वापस आ जाए अर्ज कीती या अल्लाह मेरी उम्मत दे नाल केड़ा सलूक करेगा ते पीरे बाऊ रहमतुल्लाह अलैह ने फरमाया बे बिस्मिल्लाह ए इसमें अल्लाह दा दुरूद नबी ते जेडाए दे पसारा हूँ नाल शिफात सरवर आलम छुट सी आलम सारा हूँ मैं
کہ میرا کامل باہوں بچ نہ ملیا نبی سہارا میرے باہو نے فرمایا میں قربان ان ہاتھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا رب العالمین سانو جو کچھ پڑھیا سماعت کیتا اللہ کریم عمل کرنے توفیق عطا فرمان آئندہ جمعۃ المبارک اتھوں گل شروع کرانگے وما علینا الا البلاغ المبین